خالق کائنات نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اے جڑے تیرے غریب صحابہ نے, اے جڑے تیرے کمزور صحابہ نے, اے جڑے تیرے کنگال صحابہ نے, اے جڑے تیرے ماڑے صحابہ نے, انہاں دے اندر ہی رہا کر صبح وی تے شام وی, انہاں دے اندر اکثر ٹائم گزاریا کر, انہاں دے اندر اکثر وقت گزاریا کر. کیوں اے غریب بھی نے تے میں رب نو یاد کرن والے بھی نے. اوے اس سے غریب دی عظمت ہوئے گی جڑا رب نو یاد بھی کردہ ہوئے گا, اس سے غریب دی شان ہوئے گی جڑا رب دا ذکر بھی کردہ ہوئے گا. اللہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا یادونا ربہم بالغدات والعشی یریدون وجہہ. اللہ فرماندے نے غریب ہووے تے ایسا ماڑا ہووے تے ایسا کمزور ہووے تے میرے نبی دے صحابہ ورگا بے شک مال کوئی نہیں. وَأَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه. وقال الله تعالى في القرآن المجيد في مقام آخر قل إن ربي يبسط الرزق لمن يشاء ويقدر ولكن
اکثر الناس لا یعلمون سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگ و دوستو عزیز بھائیو، سماعت فرمانے والی پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ میرے دوستو، میرے پیارے بھائیو، آج دے جمعہ المبارک دے اندر چند معروضات چند گزارشات پیش کرنیاں نے۔ ایک ایسا موضوع جس موضوع نو بیان کرن دی معاشرے اندر بڑی ہی ضرورت ہے اور اس موضوع دی بڑی ہی اہمیت ہے۔ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ امیر لوگاں نو اکثر غریب لوگاں دی برکت دے نال رزق عطا کیتا جاندا ہے، تو غریب لوگاں دا تذکرہ، غریب لوگاں دی شان، ماڑے لوگاں دا تذکرہ اج دے جمعہ المبارک دے خطبے اندر بیان ہوئے گا۔ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو ساریاں نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر سیدنا و مولانا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا
کہ جڑے لوگ دنیا تے غریب ہونگے، ماڑے ہونگے، کمزور ہونگے، تھوڑی دولت والے ہونگے، او لوگ دولت والیاں دی نسبت قیامت والے دن 500 سال پہلے ہی جنت دے اندر چلے جانگے۔ میرے تہاڑے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہم احینی مسکینا، اللہ منو ماڑیاں اندر زندہ رکھیں، وَأَمِتْنِي مِسْكِينًا، جدوں موت آوے تے اودوں ہی میں ماڑیاں اندر ہی ہوا، میری حالت مسکینی آلی ہووے، وَحْشُرْنِي فِي زُمَرَةِ الْمَسَاكِينَ او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ نے فرمایا اللہ سونیا دعا کی تھی، عرض کی تھی اللہ سونیا کل قیامت والے دن جدو میں اٹھایا جاواں تے تاویں میرے سجے کھبے غریب لوگ ہی ہون، ماڑے لوگ ہی ہون۔ ایسے واسطے ہی تے صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے، میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ مینو جنت دکھائی گئی تے مینو جنت دے اندر اکثر غریب غربہ نظر آئے، اکثر ماڑے نظر آئے، تھوڑی دولت والے نظر آئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے اور تہاڑے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم غریباں نال پیار محبت کرن والے، ہاں جی غریباں دی شان، غریباں دی عظمت کیا اے تھوڑی ہے کہ غریباں نال او ہستی پیار کر دیئے جس ہستی نال ساری کائنات پیار کر دیئے۔ میرے تیرے محبوب پیغمبر غریباں نال پیار کرن والے، محبت کرن والے، سبحان اللہ۔ جتنے بھی کفارے نے نا اسلام دے اندر، کفارہ سمجھ دے ہو، ہاں جی بعض غلطیاں ایسیاں نے کہ او غلطیاں ہو جان نا بندے کو لوں تے دین اسلام نے کفارہ مقرر کر دیتا ہے کہ دنیا تے اے کام کر لو تے اللہ تعالیٰ تواڈی وہ غلطی معاف کر دے گا۔ جس طرح کے بہت مشہور بات ہے، کوئی بندہ جان بوجھ کے روزہ توڑ دے وے، اپنی بیوی دے پاس چلا جاوے تے دین اسلام نے کی حکم دیتا ہے، 3 آپشن دیتے نے، 3 قسم دے کفارے دیتے نے۔ سب تو پہلا آپشن کی ہے، آپ علیہ السلام نے فرمایا اگر طاقت ہے، ہمت ہے تے اے غلطی کرن والا ایک غلام آزاد کرے۔ غلام کون ہوندہ ہے؟ کوئی امیر ہوندہ ہے، غلام غریب ہوندہ ہے، غلام کمزور ہوندہ ہے، غلام ماڑا ہوندہ ہے۔ ماڑیاں نال محبت میرے محبوب پیغمبر دی۔ آپ نے فرمایا اگر اے ہمت نہیں تے لگاتار 2 مہینے دے روزے رکھے۔ اور تیسرا آپشن کیڑا ہے؟ اگر اے طاقت بھی نہیں تے 60 مسکیناں نو کھانا کھلاوے، روٹی کھلاوے 60 مسکیناں نو، 60 غریباں نو۔ اس تیسرے آپشن دے اندر بھی میرے محبوب پیغمبر نے غریباں نال پیار محبت دا اظہار کیتا ہے۔ اللہ واللہ جتنے بھی کفارے نے اونا دے اندر غریباں دی محبت نظر آئے گی تو آنو، غریباں نال پیار نظر آئے گا تو آنو۔ میرے پیارے بھائیو دعا کرو اللہ پاک سانو ساریاں نو غریباں نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اے جڑے اسی ہے نا متوسط طبقے دے اکثر لوگ، اسی غریباں دے اندر شمار نہیں ہوندے، ہاں جی غریب او نے جنہ کل ایک ٹائم دا کھانا ہے تے دوسرے ٹائم دے کھانے دی کوئی ہاں جی ظاہری طور تے امید کوئی نہیں، کوئی ذریعہ کوئی نہیں، ہاں جی صبح دا کھانا کھا لیا، رات دا اللہ تے توکل، اللہ تعالیٰ عطا کر دیندہ ہے۔ بہت کمزور جڑے لوگ نے آج اونا دا تذکرہ ہوئے گا، آج اونا دی شان بیان ہوئے گی، اللہ واللہ، اور انشاءاللہ رب دے قرآن وچوں بیان ہوئے گی، اور جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے فرمان وچوں بیان ہوئے گے. ان قرآن دے مقام سنو, قرآن دی آیات سنو. سب تم پہلے نمبر تے سورت کہف دی ایت نمبر 28 پڑھنا چاہنا. اللہ واللہ, اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو تاکید کیتی ہے. فرمایا سونیا اے غریب صحابہ نو چھڑ کے اے جڑے مالدار کافر نے نا اینا والے توجہ نہ کیتی کر. حالانکہ میرے محبوب پیغمبر علیہ السلام دی تے ایک کوئی خواہش ہوندی سی اور ایک کوئی لالچ ہوندہ سی کہ یار اے بھی کلمہ پڑھ لیں, اے بھی مسلمان ہو جان. اس مقصد دے تحت میرے محبوب پیغمبر اگر کدی اپنے کمزور صحابہ تو تھوڑی جیوی توجہ ادھر کر لیندے نا تے اللہ پاک آسمانہ تو قرآن بھیج دیندہ. اے ایک مقام نہیں اور بھی کئی مقام نے کہ اللہ پاک نے فرمایا اینا غریباں نال گزارا کر سونیا, اینا ماڑے صحابہ نال گزارا کر, میں پسند کرنا اینا اندر رہ کے تو میری عبادت کر, اینا اندر رہ کے تو اپنی زندگی گزار. سبحان اللہ, کتنا پیارا مقام ہے اللہ پاک دے قرآن دا. اے سورت کہف آیت نمبر 28 فرمایا وَاسْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ. خالق کائنات نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر, اے جڑے تیرے غریب صحابہ نے, اے جڑے تیرے کمزور صحابہ نے, اے جڑے تیرے کنگال صحابہ نے, اے جڑے تیرے ماڑے صحابہ نے, انہاں دے اندر ہی رہا کر صبح وی تے شام وی, انہاں دے اندر اکثر ٹائم گزاریا کر, انہاں دے اندر اکثر وقت گزاریا کر. کیوں اے غریب بھی نے تے میں رب نو یاد کرن والے بھی نے. اوے اس سے غریب دی عظمت ہوئے گی جڑا رب نو یاد بھی کردہ ہوئے گا, اس سے غریب دی شان ہوئے گی جڑا رب دا ذکر بھی کردہ ہوئے گا. اللہ واللہ, اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اعلان فرمایا یادونا ربہم بالغداۃ والعشی یریدون وجہہ. اللہ فرماندے نے غریب ہووے تے ایسا ماڑا ہووے تے ایسا کمزور ہووے تے میرے نبی دے صحابہ ورگا بے شک مال کوئی نہیں, بے شک دولت کوئی نہیں, بے شک دنیا دے خزانے کوئی نہیں, مگر انہاں دے سینے اندر ایمان دا خزانہ موجود ہے, انہاں دے سینے اندر ذکر دا خزانہ موجود ہے. اے صبح بھی رب نو یاد کر دینے تے شام بھی رب نو یاد کر دینے, اے صبح بھی اللہ دیاں تسبیحاں کر دینے تے شام بھی رب دیاں تسبیحاں کر دینے. اللہ واللہ, اللہ رب دا قرآن سچا, میاں رب دا قرآن سچا. اللہ واللہ, توجہ کرنا غور کرنا. اے جناب والا سورت سبائے ایت نمبر 36 اللہ فرماندے نے قل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون. اللہ فرماندے نے کائنات دے رہن والےو اے مت سمجھیا جے کہ عظمت والا اوے جدے کل مال زیادہ ہے, اے مت سمجھیا جے کہ شان والا اوے جدے کل دولت زیادہ ہے, اے مت سمجھیا جے کہ دنیا تی ٹھاٹھ باٹھ او دیئے جدے کل خزانے زیادہ نے. اللہ فرماندے نے اے خزانے دا زیادہ ہونا یا تھوڑا ہونا, اے مال دا زیادہ ہونا یا تھوڑا ہونا, اے
تے میں رب نے تقسیمہ کیتیاں ہوئیاں نے فرمایا کل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر میں اللہ جدے واسطے چاہنا مال زیادہ کر دینا وا تے میں رب جدے واسطے چاہنا مال تھوڑا کر دینا وا اے میں رب نو پتہ ہے میں رب نے کیڑے بندے نو کس مقام تے رکھنا ہے کیڑے بندے نو کتنا مال عطا کرنا ہے لہذا تسی آپس دے اندر ہو جیاں سوچاں نہ سوچیاں کرو آپس دے اندر ہو جیاں نیتاں تے ہو جے پروگرام نہ بنائے کرو کہ او دے کل مال تھوڑے او دے کل نفرت کیتی جائے او دے کل دولت تھوڑی ہے او دے کل نفرت کیتی جائے اللہ اللہ فرمان دے نہیں اے تے میں رب نے نظام بنایا کل ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون رب دے قرآن وچوں غریباں دی شان سن لو کائنات دے رہن والےو اللہ اللہ اے سورت الضحیٰ جڑی ہے نا اے ویکھو نا ہر قاری قرآن اے سورت پڑھدائے اے دے اندر محبوب پیغمبر دی شان بیان ہوئی ہے اے دے اندر سونے نبی دی عظمت بیان ہوئی ہے رب نے محبوب پیغمبر نال محبتاں دا اظہار کیتا تے آخر تے سونے نبی نو ایک پیغام بھی دیتا اللہ نے فرمایا سونےاں تیریاں اینیاں شانہ نے کتے اینیاں شانہ دے اندر سوچ کے کتے اینیاں شانہ دے بارے سوچ کے اللہ اللہ مرضی تواڈی یار یکدم آواز باندھی کر دیتی تسی اللہ اکبر کبیرہ کتے جناب والا اینیاں شانہ دے بارے سوچ کے کتے بس ٹھیک ہے اللہ اللہ انجنایا کھیا جے کہ میری شان زیادہ تے غریبانوں کول نہ جایا جے غور کرنا توجہ کرنا رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی اللہ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر اپنے محبوب پیغمبر دیاں شانہ دا تذکرہ فرمایا اس سورت دے اندر فرمایا لم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فأغنا فأما اليتیم فلا تقہر فأما اليتیم فلا تقہر وأما السائل فلا تنہر اللہ فرمان دینے سونےاں میں رب نے تیرے نال بڑیاں محبتاں کیتیاں نے میں رب نے تینوں بڑیاں شانہ والا بنا چھڑے ہے میں رب نے تینوں بڑے مقام والا بنا چھڑے ہے ہر آن والا دن تیرے واسطے پہلے نالو زیادہ شانہ لے کے آندا ہے ہر آن والی گھڑی تیرے نا تیرے واسطے پہلے نالو زیادہ عظمتاں لے کے آندی ہے ربا سونےاں میرے واسطے کی حکم فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ سونےاں کسے یتیم نو جھڑک نہ دے دیویں کسے یتیم نو جھڑکاں نہ مار دیویں اللہ فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سونےاں تے جڑا غریب ہووے انہوں کتے ڈانٹ نہ دیویں غریبانوں ڈانٹنا نہیں غریبان نال پیار کرنا ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اللہ اپنے محبوب پیغمبر نو حکم دے رہے آئے سونےاں اینا
غریباں نال پیار کرنا ہے بے شک تیریاں شانہ زیادہ نے اللہ نے پیغام مینوں تینوں بھی دیتا ہے کہ بندیا اگر تیرے کل کوئی عہدہ آ جاوے تے غریباں نو بھول نہ جاویں اگر تیرے کل کوئی عزت آ جاوے تے غریباں نو بھول نہ جاویں اگر تینوں ممبر و محراب مل جائے تے غریباں نو بھول نہ جاویں اگر تیرے کل علم آ جائے تے غریباں نو بھول نہ جاویں اگر تیرے کل خزانے آ جان تیرے کل مال آ جان اگر تیرے کل کرسی آ جاوے اگر تیرے کل حکومتاں آ جان تے میرے بندیا غریباں نو بھول نہ جاویں اللہ اللہ غور کرنا توجہ کرنا غریباں دی شان رب دے قرآن وچوں تے سونے دے فرمان وچوں غور کرنا رب دے قرآن وچوں میں ایک اور مقام پڑھ دیواں فرمایا بسم اللہ الرحمن الرحیم ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین اللہ فرماندے نے جڑا ماڑیاں نو کھانا نہیں کھلاندا جڑا غریباں نال پیار نہیں کردا میں رب انج سمجھاں گا او دا قیامت والے دن تے اعتبار ہی کوئی نہیں میں رب انج سمجھاں گا او دا حشر والے دن تے یقین ہی کوئی نہیں اللہ اللہ غور کرنا توجہ کرنا اے تے رب دے قرآن وچوں میں گلاں کیتیاں نے ایتاں پڑھ کے اللہ اللہ تانوں دسیا ہے رب نے اپنے قرآن پاک دے اندر غریباں دیاں کیویں شاناں بیان کیتیاں نے ہن سونے محبوب پیغمبر دیاں حدیثاں بھی سن لو ہن محبوب پیغمبر دے مرے محبوب دے فرامین بھی سن لو غور کرنا توجہ کرنا مینوں ایک حدیث پاک یاد آ گئی صحیح مسلم دے اندر راوی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ آندے نے ما علینا نیال اے کائنات دے رہنا لیو محبوب پیغمبر دے صحابہ دے اتے ایسے ایسے بھی وقت آگے ایسے ایسے بھی ٹائم آگے کہ پاؤن واسطے پیراں اندر جتی بھی نہیں ہوندی سی ولا خفاف پیراں اندر پہنن واسطے موزے بھی نہیں سن ہوندے ولا کلانس اے کائنات دے رہنا لیو آج جناب والا سر دے اتے پہنن واسطے پگڑی بھی نہیں سی ہوندے میرے محبوب پیغمبر دا صحابی کہہ رہے والا کمو سن اے کرتا بھی نہیں سی ہوندا پہنن واسطے اے کمیز بھی نہیں سی ہوندی پہنن واسطے کدی کدی انج دے حالات بھی آ جاندے سن محبوب پیغمبر دے صحابہ ننگے پیر ہوندے سن ننگے بدن ہوندے سن اے پگڑیاں تو بغیر ہوندے سن اے موزیاں تو بغیر ہوندے سن اے غریب صحابہ میرے محبوب پیغمبر دے لیکن شانہ کنیاں مقام کنے مرتبے کنے میرے محبوب پیغمبر نے جے فرما دیتا میرے صحابیو آ جاؤ آج بدر نو ٹر چلیے تے حضرت ابو ہریرہ فرماندے نے میرے محبوب پیغمبر دے غریب صحابہ اے نہیں سی سوچ دے ساڑھے پیراں وچ جتی کوئی نہیں میرے نبی دے غریب صحابہ اے نہیں سن سوچ دے ساڑھے کل سواری کوئی نہیں جدو نبی نے حکم کر دینا یدو محبوب پیغمبر دے صحابہ نے اسے ویلے ٹر پینا اللہ اللہ تے جدو میرے محبوب پیغمبر دے حکم دے اتے صحابہ نے لبیک کہہ دینا صادق کہہ دینا ادو میرے محبوب پیغمبر فرمایا کر دے سن اے کائنات دے رہنا لیو جڑے رستے تے میرے غریب صحابہ ٹر دینے میں محمد پسند کرنا اسے رستے تے میں بھی ٹریا کران سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لب نبی پاک دے غریب صحابہ دی شان سن لو غریبان دا مقام سن لو غریبان دے نال نفرتاں نہ کریا کرو غریبان دے کولوں جناب والا نفرت کر کے منہ نہ پھیریا کرو غریبان تو ہاتھ نہ کھچ لیا کرو اے کائنات دے رہنا لیو جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنے بانجے دے اتوں ہاتھ کھچ لیا تے رب
نے آسمانہ تو قرآن نازل کر دیتا۔ حضرت ابو بکر صدیق آندے نے انہیں میری بیٹی اماں عائشہ دے بارے منافقہ نے جڑی تہمت لگائی اس سازش دے اندر بھی شریک ہو گئے۔ حضرت ابو بکر صدیق دے پانجے آپ نے فرمایا آج تو بعد میں مستہ دے نال کوئی تعاون نہیں کرنا۔ تے رب نے آکھے ابو بکر جے تے چاہنا ہے کہ میں رب معاف کر دیواں تے پھر تے غریباں نال اوویں تعاون برقرار رکھنا۔ تے حضرت ابو بکر صدیق نے جڑی قسم چکے سے او دا کفارہ دے دیتا تے پہلے وانگوں مستہ دا خرچہ دینا شروع کر دیتا۔ حضرت ابو بکر صدیق آندے نے اللہ سونیا میں مال پسند نہیں کردہ میں تے تیری معافی پسند کرنا وا۔ اے کائنات دے رہنا لیو او جنہاں نو رب نے مال دیتا ہے اگر چاندے ہو رب معاف کر دے وے، اگر چاندے ہو اللہ رحمتاں کر دے وے، اگر چاندے ہو اللہ گناہ معاف کر دے وے، اگر چاندے ہو اللہ عیباں تے پردے پا دے وے، پھر غریباں تے خرچ کریا کرو، پھر غریباں نال پیار کریا کرو۔ اللہ واللہ اللہ صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے او فرماندے نے لقد رأیت سبعین من اہل الصفات اے کائنات دے رہنا لیو میں اصحاب صفہ دے وچوں 70 ایسے صحابہ نو جان داواں، 70 ایسے صحابہ ویکھے سن جنہاں کل جسم ڈھکن واسطے 2 چادراں بھی نہیں سن ہوندیاں، جنہاں کل صرف ایک کوئی چادر ہوندی سی، اسی چادر دے نال اپنا اوپر والا جسم بھی ڈھک دے سن، اپنی سطر بھی ڈھک دے سن۔ اللہ واللہ اللہ تے پھر میرے محبوب پیغمبر نے انہاں غریب صحابہ نال کیویں پیار کیتا، انہاں غریب صحابہ دیاں کیویں شاناں ودھائیاں۔ میرے محبوب پیغمبر انج کر کے جدوں میں کوئی تحفہ آنا میرے محبوب پیغمبر نو کوئی کھان دا کوئی پین دا کوئی دودھ دا تحفہ آنا کوئی کھانے دا تحفہ آنا تے میرے نبی نے فرمایا کرنا اے میرے صحابیو اے چیز میں کلا نہیں کھاواں گا، میں اپنے غریب صحابہ دے وچ بہ کے کھاواں گا، میں اپنے غریب صحابہ نو نال رلا کے کھاواں گا۔ سبحان اللہ سبحان اللہ، رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا۔ فرمایا کل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا يعلمون۔ ایک باری میرے محبوب پیغمبر دے کل غریب صحابہ اکٹھے ہو کے آگئے آکے عرض کر دینے سونے اے دے اندر ساڑھا کی قصور ہے، جے ساڑھے کل مال کوئی نہیں، جے ساڑھے کل دولتاں کوئی نہیں، جے ساڑھے کل پیسے کوئی نہیں، سونے اے دے اندر ساڑھا تے کوئی قصور نہیں۔ اے پیسیاں والے صحابہ رب دے راہ وچ خرچ کر دینے تے انہاں نو ثواب زیادہ مل جاندہ ہے، انہاں نو اجر زیادہ مل جاندہ ہے۔ تو یہ بھی پتہ چلیا اوے لوگو نیکی مال کماؤن اندر جناب والا اوے مقابلہ مال کماؤن اندر نہیں کرنا چاہیے دا، مقابلہ تے نیکیاں دے اندر کرنا چاہیے دا۔ صحابہ عرض کر دینے سونے اے امیر صحابہ اے نیکیاں بہتیاں لے جان دینے جدو رب دے راہ وچ مال خرچ کر دینے تے ساڑھے کل مال کوئی نہیں ہوندا۔ سونے دل تے ساڑھا بھی کر دائے کہ ساڑھے کل بھی مال ہووے اسی رب دے راہ تے خرچ کریے۔ لے کوئی فرق ہے میرے تیرے اندر تے صحابہ دے ایمان اندر، اے کوئی فرق ہے میری تیری سوچ دے اندر تے صحابہ دی سوچ اندر۔ صحابہ دی یہ سوچ ہندی سے اسی مال تاں حاصل کرنا ہے کہ اسی رب دے راہ تے خرچ کرنا ہے۔ آج میری تیری سوچ ہندی
دیئے اج میں کمائی تاں کرنی ہے کہ اج میں جناب والا کمائی تاں کرنی ہے اج میں مال تاں حاصل کرنا ہے کہ میں شریکان دا مقابلہ کرنا ہے اج میں دولتاں تاں حاصل کرنی آنے کہ میں رشتہ داران المقابلہ کرنا ہے اور میاں کتنا زمین و آسمان دا فرق ہے میری تیری سوچ اندر تے صحابہ دی سوچ اندر اور دعا کرو اللہ سانو سارے آنو صحابہ جیسا جذبہ نصیب فرمائے اے جذبہ بنا لو اے جذبہ بنا لو آکھیا کرو اللہ سونے سانو اور زیادہ مال دے سانو عزت والا مال دے سانو اور زیادہ رزق عطا فرما تاکہ اسی تیرے راہ وچ اور زیادہ خرچ کریے تاکہ اسی تیرے گھراں تے خرچ کریے تاکہ اسی غریباں تے خرچ کریے اسی یتیماں مسکیناں تے خرچ کریے اے غریب صحابہ میرے محبوب پیغمبر کلا کے عرض کر دینے سونےوں مال والے صحابہ ساڑھے نالو نمبر لے گئے اسی ثواب دے سلسلے اندر پچھے رہ گئے تے میرے محبوب پیغمبر نے ذکر دس دیتے میرے نبی نے تسبیحات دس دیتیاں آپ نے فرمایا اے ذکر کریا کرو اے تسبیحاں پڑھیا کرو لا الہ الا اللہ پڑھیا کرو سبحان اللہ پڑھیا کرو الحمدللہ پڑھیا کرو لا الہ الا اللہ واللہ اکبر پڑھیا کرو اے کائنات دے رہنا لیو اے تو اے پتا چلیا جدوں کوئی غریب میرے نبی کو لیاؤندہ تے میرے محبوب پیغمبر سب تو پہلے او دا تعلق اللہ نال مضبوط کر دے سن آج میرے تیرے کل کوئی غریب آ جاوے اسی او دی مدد اس نیت کرنے اے ساڑا نوکر بن کے رہ جاوے کل نو کوئی مسئلہ بنے اے ساڑی طرفوں لڑن والا ہووے کل نو ساڑے تے کوئی پرابلم آوے اے ساڑی طرفوں جنابے والا لڑائی کرن والا بنے اے ساڑا گارڈ بن جائے نانا اس نیت کسے غریب نال سلوک نہ کریا کرو بلکہ ہر غریب نو ہر آن والے نو اللہ دے نال ملایا کرو اللہ نال تعلق بنایا کرو میرے محبوب پیغمبر نے ذکر و اذکار دس دیتے تھوڑے دنوں تو بعد امیر لوگانو پتا چلیا اونا نے بھی ذکر و اذکار کرنے شروع کر دیتے میں قربان جاواں اے غریب صحابہ پھر میرے نبی کو لیا گئے کے عرض کر دینے سونے ہو جڑے تسی ذکر دسے سن اوتے امیر لوگانے بھی پڑھنے شروع کر دیتے نے اوتے امیر صحابہ نے بھی پڑھنے شروع کر دیتے نے تے اس موقع تے میرے نبی نے کی فرمایا جدوں اونا نے صحابہ دے مال دا تذکرہ کیتا ادوں میرے نبی نے جملہ نہیں فرمایا جدوں غریب صحابہ نے امیر صحابہ دی ذکر دا تذکرہ کیتا تے ادوں میرے نبی نے فرمایا ذالک فضل اللہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ واللہ اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا صحابہ جے اونا نے بھی ذکر کرنا شروع کر دیتے تے ایدے اندر تے پھر سانو اعتراض نہیں ہونا چاہیے کیونکہ ایتے اللہ دا فضل یہ اور ذکر کرنا اللہ دا فضل ہے نیکی کرنا اللہ دا فضل یہ ایتے اللہ دا فضل ہے اللہ جنو ہمت دے دے وے اللہ جنو طاقت دے دے وے او میاں نیکی ہوئی کر دے جدے اتے رب راضی ہووے رب دے راتے ہوئی خرچ کر دے جدے اتے رب راضی ہووے اللہ دا ذکر ہوئی کر دے جدے اتے رب راضی ہووے 5 وقت دا پکا نمازی ہوئی بن دے جدے اتے رب راضی ہووے سبحان اللہ اللہ واللہ اللہ غریبان دی شان سمجھو اے میاں غریبان دا مقام سمجھو اے میاں غریبان دا جناب والا اے کتنا نرالا شان ہے اللہ واللہ میرے تیرے محبوب پیغمبر دا ایک صحابی ہے جدا نام ہے حضرت عبداللہ بن عمر حضرت عمر دا بیٹا آکھو رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اج مدینے دے باہر جنگل وچوں گزر رہنے
کھانے دا وقت ہو گیا. آپ نے نال دے دوستانوں ساتھیانوں آپ نے فرمایا دسترخوان بچھاؤ کھانا کھائیے. جدوں کھانا شروع کرن لگے نا تے انج کر کے دور درختاں دے اندر ایک بکریاں چران والا میرے نبی دا دیوانہ نظر آیا. اللہ اللہ آپ نے فرمایا یارا تم ہی آ جا آنا ساڈے نال بیٹھ کے روٹی کھا لا آنا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لا. او جڑے اللہ والے ہوندے نے او غریباں کولوں نفرتاں نہیں کردے او تے انہاں نوں نال بٹھا کے کھانا کھلاندے نے غریباں نوں. اللہ اللہ آپ نے فرمایا بکریاں چران والے اوے میرے نبی دیا دیوانیاں پروانیاں آنا ساڈے نال مل کے تمہیں کھانا کھا لے. تے غریب ہووے تے ایسا ماڑا ہووے تے ایسا اللہ بکریاں چران والا پتہ کی آخد ہے آندہ انی صائم حضرت جی میں روٹی نہیں کھانی کیونکہ میں روزہ رکھیا ہویا ہے. حضرت عبداللہ بن عمر بڑے جناب والا سوچا اندر پہ گئے. آپ نے فرمایا یارا انی گرمی اینیاں گرم لوواں چل رہیاں نے اینی تپش سورج دی تے اینے گرم دناں دے اندر تو روزہ رکھیا ہویا ہے. تے اگو ہس کے کہندا ہے میں رب دی ملاقات واسطے تیاری پیا کرنا وا. اللہ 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 میں رب نال ملاقات واسطے تیاری کر رہا وا. حضرت عبداللہ نے سوچیا بندہ بڑا نیک ہے کیوں نہ ہووے تھوڑا جا امتحان ہی لے لویے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے اور بکریاں چران والے یارا ایک بکری سانو دے دے تینوں دو فائدے ہونگے. نوتیا کا سامانہا اسی تینوں قیمت بھی دیوانگے وانوتیا کا اللہ اللہ لحمہا اسی تینوں کھان واسطے گوشت بھی دیوانگے. تیرے سامنے بکری ذبح کر کے ایدہ گوشت تیار کر کے جدوں پکاوانگے وچو تینوں میں حصہ دیانگے تے قیمت الگ دیوانگے. اللہ اکبر کبیرہ. و میاں غریب ہوئے تے ایسا اے آندہ انہا لیست بغنمی. اللہ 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 اے فرماندے نے سونےوں اے بکریاں دا مالک میں نہیں بکریاں دا مالک مدینے اندر کوئی بیٹھا ہویا ہے. تے حضرت عبداللہ فرمان لگے او یارا جے تو ایک بکری سانو دے دے میں تے تیرے مالک نو کیڑا پتہ لگنا ہے تو کہہ دے میں آقا لاہو زیبو بیڑیا کھا گیا ایک بکری نو. او میاں غریب ہوئے تے ایسا او میاں ایمان ہوئے تے ایسا جذبہ ہوئے تے ایسا رب دا ڈر ہوئے تے ایسا خشیت ہوئے تے ایسا اے بکریاں چران والا آندہ فائن اللہ. حضرت جی تسی آندے ہو کہ بکریاں دا مالک کیڑا ویکھدا پہ آئے. میں عرض کرنا چاہنا جے بکریاں دا مالک نہیں ویکھدا تے عرشاں والا رب تے ویکھدا پہ آئے نا عرشاں والا اللہ تے ویکھ رہے آئے نا. اللہ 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 حضرت عبداللہ دے دل تے جملہ بیٹھ گیا. نبی دا صحابی انج کر کے نالے ٹردہ جا رہے آئے نالے بار بار اللہ دے نبی دا صحابی ایک ہوئی جملہ بولدہ جا رہے ہے جڑا جملہ اس بکریاں چران والے نے بولیا. آپ بار بار کہی جا رہے ہیں فائن اللہ فائن اللہ فائن اللہ فائن اللہ. وہ جملہ بڑا پیارا بولے بولن والے نے لوگوں جدوں گناہ کر دیو اس بنیاد دے اتے کہ سانو کوئی نہیں ویندا ادوں اے ارادہ سوچ بنا لی کرو کہ جے ہور کوئی نہیں ویندا تے عرش والا رب تے ویندا پہ ہے. جے ہور کوئی نہیں دیکھ رہا تے عرش والا اللہ تے ویکھ رہا ہے. بار بار حضرت عبداللہ فرما رہے ہیں فائن اللہ
اللہ واللہ مدینے آئے نا جس ویلے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما جدو جناب والا کچھ دن گزرے نے آپ نے پتہ کرایا ایک کیڑا بکریاں چران والا ہے ایک کیڑا بکریاں دا چرواہا ہے پتہ چلیا فلاں محلے دے اندر رہندا ہے آپ نے پتہ کرایا اے دا مالک کوڑے اللہ واللہ اللہ پتہ چلیا فلاں بندہ اے دا مالک ہے حضرت عبداللہ فرمان لگے اتنے کامل ایمان والے بندے نو غلامی دی زندگی نہیں گزارنی چاہی دے بلکہ ایسے بندے نو تے آزاد ہونا چاہی دے اے مالک کل چلے گئے نے اے مالک نو جا کے جناب والا پیسے دے کے اس بکریاں چران والے نو آزاد کر دیتا اور جنیاں بھی بکریاں چرا رہے سن او ساریاں بکریاں بھی مالک کو خرید کے انو انیت کر دیتیاں اللہ واللہ اے ہے غریبان دی شان کہ غریبان میرے مصطفیٰ دے صحابہ بھی پیار کر دینے اللہ اکبر کبیرہ غریبان میرے نبی دے یار بھی پیار کر دینے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا کل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون اللہ واللہ اللہ اے لوگو غریب او ہوئی چنگا ہندے جڑا ہاں جی مال حاصل کرن دی خاطر کسے دی خوش آمد نہیں کردہ ہاں جی آج کل ویکھ دے ہو نا اکثر غریب تے ماڑے لوگ غلط رستیاں تے چل پہندے نے اللہ واللہ دعا کرو اللہ ایسے طریقیاں تو بچائے کوئی غریب تے ماڑا چوریاں دے رستے تے ٹر پہندے کوئی غریب تے ماڑا پیسے حاصل کرن واسطے امیران دیاں جھوٹیاں خوش آمدہ شروع کر دیندہ ہے کوئی غریب تے ماڑا اے چودریاں نو لڑا دیندے نے آپس دے اندر اے در دی ادھر تے ادھر دی ادھر گل سنا کے اے خوجے غریبان دی میں گل نہیں کرنا چاندہ میں تے اونا غریبان دی گل کرنا چاہنا ماں جنہ کل مال تے کوئی نہیں پر اونا کل تقوی موجود جنہ کل مال تے کوئی نہیں پر نماز دے پابند نے جنہ کل مال تے کوئی نہیں پر سچ بولن والے نے جنہ کل مال تے کوئی نہیں پر عاجزی کرن والے نے او میاں تکبر بے شک مال والے دا بھی بڑا برا ہے پر غریب بندے دا تکبر اور زیادہ برا ہے او کئی ایسے غریب بھی ویکھے نے جڑے تکبر کر دینے نانا امیر بھی تکبر تو بچ جاؤ تے غریب بھی تکبر تو بچ جاؤ اوے امیر بھی ظلم تو بچ جاؤ تے غریب بھی ظلم تو بچ جاؤ اللہ واللہ امیر بھی حق سچ دی گل کرے غریب بھی حق سچ دی گل کرے اللہ واللہ رب راضی ہو جائے گا اللہ واللہ جی میں میرے نبی دے غریب صحابہ نے کرداری ادا کیتے نے انج دا کرداری ادا کرو اللہ واللہ اللہ غور کرنا ایک واری میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام انج کر کے میرے نبی پاک دے صحابہ کول بیٹھے نے کولو منافق گزر دے سن تے میرے نبی پاک دے صحابہ نو تانے مار دے سن غریب صحابہ نو گلاں کر دے سن آندے سن جے تسی اینیاں زیادہ رب دیاں عبادتاں کرن والے ہو تے پھر رب توانو امیر کیوں نہیں کردہ رب توانو مال کیوں نہیں دیندہ رب توانو دولتاں کیوں نہیں دیندہ اللہ واللہ اللہ تے ایک باری میرے نبی نے سن لیا ایک اولو منافق گزرے تے کہن لگے جے تسی ایڈی رب دے محبوب تے پھر رب توانو مال والا کیوں نہیں بنا دیندہ میرے محبوب پیغمبر نے گل سنیے نا تے میرے نبی نے اپنے غریب سے
صحابہ نو تسلی دیتی ہے۔ میرے محبوب پیغمبر نے اپنے غریب صحابہ نو سمجھانا شروع کر دیتا۔ آپ نے فرمایا انہاں منافقاں دیاں گلاں دا برا نہ منایا جے تانوں پتہ لگ جاوے کہ اس غربت دی حالت دے اندر تسی جویں عبادتاں کر دیو رب رسول دیاں گلاں من دیو، جے تانوں پتہ لگ جاوے کہ دا اجر کیے لہذا اس واسطے جے تانوں پتہ چل جاوے کہ اس مقام دا اجر کیے تے پھر تسی ہمیشہ خواہش کرو کہ اسی ہمیشہ غریبی دی زندگی گزاریے، اسی ہمیشہ مسکینی دی زندگی گزاریے۔ اللہ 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 ایک کائنات دے رہنا لیو، ایک بندہ میرے محبوب پیغمبر دے سامنے گزریا، میرے محبوب پیغمبر نے کول بیٹھے صحابی نو پوچھیا ایس بندے دے بارے تیرا کی خیال ہے سونیا؟ تے او عرض کردہ سونیو اے بندہ بڑا مالدار ہے، اے بندہ بڑے پیسے والا ہے، اے بندہ بڑی پہنچ والا ہے، اگر سفارش کرے تے دی سفارش کوئی رد نہ کرے، اگر کسے ویلے رشتے دا پیغام بھیجے اے دا پیغام کوئی رد نہ کرے۔ تھوڑی دیر تو بعد ایک غریب بندہ گزریا تے میرے نبی نے نال بیٹھے یار نو پوچھیا اس بندے دے بارے تیرا کی خیال ہے؟ اے میرے محبوب پیغمبر دے کول بیٹھن والا عرض کردہ سونیو اے ماڑا جیا بندہ ہے، اے سفارش کرے اے دی سفارش نو قبول کوئی نہیں کرے گا، اے کسے ویلے رشتے دا پیغام بھیجے اے دے رشتے دے پیغام نو کوئی قبول نہیں کرے گا۔ اللہ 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 تے میرے محبوب پیغمبر نے فرمایا لے پھر میں محمد دا فیصلہ بھی سن لے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی فرماندے نے او جڑا پہلے مال و دولت والا گزریا اگر ساری زمین ایسے لوگاں نال بھر جاوے تے بعد وچ گزرن والے غریب دا مقابلہ پھر بھی نہیں ہو سکدا۔ اللہ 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 اکو غریب ایسے ہزاراں تے کروڑاں مال والیاں نالو بہترے، مگر غریب کنجدا جویں دا غریب میرے نبی دا صحابی حضرت جلیبیب آکھو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بردہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے محبوب پیغمبر دا صحابی حضرت جلیبیب تے بڑا خوش مزاج ہے لیکن مال تھوڑا ہے، دولتاں تھوڑیاں نے، پیسہ تھوڑا ہے۔ میرے نبی نے کنساری صحابی نو آکھیا اے میرے یارا اپنی بیٹی دا رشتہ میرے جلیبیب نو دے دے۔ اے انساری صحابی ہمدہ سونیو میں نو گھر جا کے اپنی بیوی نل مشورہ کر لین دیو۔ جدوں بیوی نل مشورہ کیتا بیوی آندیے رشتہ تے دے دئیے مگر ساڑی بیٹی حسین بڑی ہے، اے جلیبیب نہ حسین کوئی نہیں، ساڑی بیٹی جناب والا انوے ساری زندگی پریشان کرے گا، اے غریب اے ماڑا اے۔ اللہ اللہ انصاری صحابی اٹھ کے جان لگا میرے نبی والے کہ سونیو اسی اپنی بیٹی دا رشتہ نہیں دے سکدے۔ جدوں اٹھ کے جان لگا او شرما والیاں بیٹیاں، او حیاواں والیاں بیٹیاں، او دین دار بیٹیاں، اللہ سبنا نو با حیا بیٹیاں نصیب فرمائے۔ بیٹی ہووے تے ایسی اے آندی ابو جی تسی مصطفیٰ نو جواب دین چلے ہو؟ ہاں پترہ میں جواب دین چلے آواں۔ عرض کر دیئے سونے ہو ابو جی جلیبیب والے نہ ویکھو بلکہ حکم دین والے محمد والے ویکھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جلیبی بے شک رنگ دا کالا ہے پر حکم دین والا تے کملی والا ہے۔ جلیبی بے شک کمزور ہے مگر جلیبی دا رب تے بڑیاں طاقتاں والا ہے۔ او شادی ہو گئی میرے نبی نے دعاواں دے دیتیاں۔ اوہ غریبان دی شان سن لو۔ ایک موقع آیا حضرت ابو بردہ کہندے نے اللہ نے
اینا مال دے دیتا اس اللہ دی بندی نو جنہیں نبی دے حکم نو نہیں ٹھکرایا، اینا مال دے دیتا کہ اے دے نالو زیادہ مدینے اندر کوئی سخاوتہ نہیں سی کردہ۔ اللہ واللہ گال پھر میں جناب والا ہوئی کرنا چاہنا ماں کہ مال ملے تے اے ارادہ کیتا کرو اسی رب دے راہ تے خرچ کرنا ہے، اسی غریباں تے خرچ کرنا ہے، اسی ماڑیاں تے خرچ کرنا ہے، دولتہ ملن تے کوئی نظریہ ہووے اسی صدقہ کرنا ہے، اللہ واللہ ماڑیاں نال پیار کرنا ہے۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا کل ان ربی یبسط الرزق لمن یشاء ویقدر ولکن اکثر الناس لا یعلمون۔ یا اللہ سانو سارے آنو اپنے عاجز بندیاں دے اندر شمار فرما۔ یا اللہ جڑے تیرے بندے غریب نے، یا اللہ انہاں نو اس بنا تے رزق عطا فرما کہ وہ بھی تیرے راہ تے خرچ کرنے والے بن جان۔ یا اللہ جڑے تیرے بندے امیر نے، اللہ سونیا انہاں نو بڑے پیار محبت چاہتے اپنی رضا واسطے یا اللہ عطا کیتا ہو یا مال اپنے راہ تے خرچ کرن دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا الحمدللہ۔